السلام علیکم سجنو، بیلیو تے مترو، لہندے تے چڑھدے پنجاب والے۔ چڑھدے پنجاب والیاں نوں ست سری اکال، لہندے پنجاب والیاں نوں السلام علیکم۔ اج آپاں ولاگ بنا رہے آں، ماں بولی پنجابی دا اک چھوٹا جیہا شعر سناؤنا، سجن بیلیاں نوں پسند آئے گا۔ امید اے کہ بہت زیادہ پسند آئے گا۔ جیہڑے بیلیاں نوں پسند آئے، اوہ لائک تے شیئر ضرور کرن۔ تے دوسری ایہہ گل کہ جیہڑے چڑھدے پنجاب دے یار متر ساڈے ولاگ تے آن کے ساڈا مان ودھاندے، پنجابی بھرا جیہڑے ماں بولی پنجابی سندے، ساڈی ویڈیو نوں سندے، اسی اوہناں دا بہت بہت شکریہ ادا کردے آں۔ ہن تہانوں اک شعر سنانے چھوٹا جیہا ماں بولی پنجابی دا۔ اوہنے کہیا، اج میں دل نوں داء لایا، تیرا اس نوں چاء لایا۔ اونہی ہر ویلے ایہنوں سانوں ایہنے ہاہ لایا۔ ہور وی بیبا کم ہوندے نیں، ہور وی بیبا کم ہوندے نیں، سانوں چنگے کم لایا، سانوں چنگے کم لایا۔ ویکھ کے تینوں ورھیاں بعدوں اکھیاں سوکھا ساہ پایا۔ خالی ہتھ نئیں ازلوں میرے، اتے تیرا ناں لکھوایا۔ ربا تیری وکھری شان اے، کملیاں نوں توں گل لایا۔ وسنا ایہہ دور دی گل اے، راہ نوں توں ول پایا۔ امید آ ولاگ ساڈا بڑا پسند آئے گا۔ اسی ہنے ہی یاراں دوستاں دی خدمت چ پیش کرنا تے جیہڑے سجناں نوں پسند آئے، اوہ لائک ضرور کرن یار۔ شیئر لازمی کریا جو۔ ایہہ میرے نال بھائی نعیم نیں بیٹھے، ایہناں نے وی سفارش کیتی۔